دھیے، اوہ دور چلے گئے جیہڑے تسی اج اپنی زبان وچ دسدے پئے ہو۔ ہن کی ہوندا پیا کہ ہن تاں ایہہ دور ہے کہ اتھاں دل دے سخن وکدن، اتھاں اقرار وک جاندے۔ اتھاں دل دے سخن وکدن، اتھاں اقرار وک جاندن۔ اتھاں غیرت وکاندی ہے، اتھاں پگ دار وک جاندن۔ اتھاں دل دے سخن وکدن، اتھاں اقرار وک جاندن، اتھاں اقرار وک جاندن۔ اور اسے دکھ توں زلیخا دی قبر اج وی تڑپدی ہے کہ 12 اٹیاں دے کیوں یوسف سرے بازار وک جاندن۔ میں سیریز شروع کیتی، مینوں ہک شعر ہور آکھنا پوسی کہ اتھاں دل دے سخن وکدن، اتھاں اقرار وک جاندن، اتھاں اقرار وک جاندن۔ اور شرم ویچو، حیا ویچو، مگر حب دار نہ ویچو۔ میرے بے غرض مقصد دے قطعاً اقرار نہ ویچو۔ تماشا جگ دا بن جاساں، شاہی تہانوں خدا دیوے، خدارا میری غربت نوں سرے بازار نہ ویچو۔ اور زور تالیاں نال استقبال کرو۔ تہاڈی تالیاں دی گونج دے وچ تشریف لیا رہے نیں ساڈے بہت ہی دور توں آئے ہوئے مہمان، عوام دے دلاں دی دھڑکن، استاد الاستاد شعراء، جناب مہر عارف ملکانہ صاحب۔ آؤ جناب۔